گل نو پسند نہیں کردا انہیں اننے پروانے بیٹھے نے آپس اندر میں انہاں نو پائی پائی بنا دیتا ہے تے علی جی انہاں دا تعلق دنیا دی حد تک ہے تے علی تیرے نال میرا پیار ویکھ لے تیرے نال میرا بھائی چارہ ویکھ لے تو دنیا تے بھی پائی ہے تے کل قیامت نو بھی پائی ہوئے گا جس نو میرا پیغمبر اپنا ویر کہہ دے تیری میری کی مجال ہے انہاں دی عزت نہ کریے بلکہ میں تے کہنا انہاں دے پیراں دی خاک نو دھول نو اکھاں دا سرما سمجھیے انہاں دے عقیدے نو اپنا عقیدہ سمجھیے انہاں دیاں اداواں نو اپنیاں اداواں اپنا لئیے آ میرے علی المرتضی رضی اللہ تعالی عنہ کون نے میرے آقا فرماندے نے علی تو پسند نہیں کردا کہ دنیا دی اندر بھی تو میرا بھائی ہے آخرت دی اندر بھی میرا بھائی ہے پتہ چلیا اس بات تو حاصل ہوندا ہے میرے علی بھی جنتی نے جتھے میرے آقا دا مقام ہوئے گا نال میرے علی دا بھی ہوئے گا کیونکہ اللہ دے نبی نے وضاحتاں فرما چھڑی ہے آئیے اس تو آگے بڑھیے کون علی نے جنہ نمازوں تے چھڈنیاں بڑی دور دی گل ہے اللہ دی قسم نہ حدیث ایک بڑی تے حیران ہو گیا کون علی نے جنہ کدے رات دی تاریخی اندر تہجد بھی نہیں دے چھڈی ایتھے کا مسئلہ بھی سمجھے آجے ذرا بات تے غور کرے آجے ابو داؤد اندر حدیث آندی ہے میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرا میں صرف سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال انہاں دی بیوی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ السلام دے حوالے نال چند باتاں کرنیاں نے آؤ جڑیاں انہاں دے نال اٹیچ چیزاں نے انہاں دی وضاحت کراں گا تاکہ تیری میری اصلاح ہو جاوے تیرا میرا عمل اہل بیت والا ہو جائے تیریاں میریاں اداواں اہل بیت دی طرح ہو جاؤں حدیث ابو داؤد دے اندر موجود ہے میرے آقا صحابہ نو نال لے ایک غزوے تے نکلے نے تے رستے دے اندر نہ ایک جگہ تے میرے علی رک جاندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بڑا اٹھا لیا ہے تے میرے پیغمبر دے پروانے صحابہ کرام رک جاندے نے تے میرے آقا نے دو صحابہ دیاں ڈیوٹیاں لگائیاں نے کہ تسی انہاں سارے پیرے والے انہاں سارے ساتھیاں تے سامان دا پیرا دینا ہے ویکھ لو میرے نبی دے پروانیاں دا چوکیدار اج علی بن گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دو پروانیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے ہن اکثر پتہ کی ہوندا ہے عام بندہ وضو کیتا ہے اچانک بندے دی نصیر پھٹ گئی ناک جو خون آ گیا بندہ وہم دا شکار بن جاندا ہے یار پتہ نہیں میرا وضو ٹوٹ گیا ہے یا ویسے بندے نو کوئی زخم ہوندا ہے پھوڑا نکلیا ہے یا پھر کسی بھی شکل دے اندر بندہ سوچدا ہے کہ شاید خون نکلن دے نال وضو ٹوٹ جاندا ہے میں قربان جاواں میرے علی نے رات دی تاریخی اندر نماز پڑھی ہے تے امت نو مسئلہ بھی سمجھا دیتا ہے اپنے مدن والیاں پیاریاں نو مسئلہ بھی سمجھا دیتا ہے تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ نے نال دے نو آکھیا یار تو بھی سو جا میں کلا ہی پیرا دینا تو بھی آرام کر لے نال دا ساتھی بھی لیٹ گیا تے میرے علی کافی دیر کھڑے رہے تے سوچ دے نے فارغ بیٹھا ہاں کیوں نہ اپنے مالک نال ہی ہم کلام ہو ساڈا جدا دور ساڈی کفیت کی ہے سانو ٹائم ملے دن دے ٹائم رات دے ٹائم اسی کی کرنے ہاں جیب وچ موبائل کڈیا چلو اپنے فلاں بیلی نو تنگ کر لینے ہاں فلاں رشتے دار نو ستے نو جگانے ہاں او تو سو کے کی کرنا ہے میں جاگنا تو کیویں سوے اب ویکھ لو میرے علی دیاں عادتاں تے آپ دیاں کفیتاں تے حالت کی ہے میرے علی رضی اللہ تعالی عنہ آکھدے نے چلو میں اپنے مالک نال ہی ہم کلام ہو لواں اپنے مالک حقیقی دے نال ہی گل
تھوڑیاں سن آ کے نماز نہیں تھی کدے داڑھی اندر کھا لے کدے سر اندر کھا لے کدے جسم دے کسے حصے تے کھا لے واہ میرے علی دسیا جے جان جاندی ہے جائے پر نماز دی اندر خشوع خضوع نہیں جانا چاہیے اتنی پرسکون نماز پہ پڑھتے ہیں تے انہاں چ ایک کہنے لگا یار ایں کرنے تیر مارنے جے تے درخت تنا ہویا تے اپنی حالت اندر قائم رہے گا اگر کوئی بندہ ہویا تے زمین تے گر جائے گا واہ اللہ میں تیری کا قدرتاں تو قربان اس کرانے نو کنا کو صبر دے چھڑیائی جنہ صبر دی انتہا کر کے وخا دیتی ہے میرے علی رضی اللہ تعالی عنہ نو تیر لگا تے سیدنا علی نماز پڑھدے نے کوئی علم نہیں تیر دا تے میرے اللہ مرحم کلام نے تے ادھر نہ خون نکلیا نال ہی دوسرا جڑا پہرے دار سی جنہاں نو آکھیا آرام کر لو تے او لیٹیا تے خون اودے تک پہنچیا تے اٹھیا تے ویکھدا میرے علی نو تیر لگا تے ادھر سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ نے نماز مکمل فرمائی ہے تے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو آدھا غور کر لے اللہ جاندا مسلک نہیں جے ایتھے میرے علی دا عمل دے دنیا دے معاملات آخرت دے معاملات نہیں اپنی آخرت بہتر کرن واسطے عمل عرض کر رہا میرے علی نے نال دے ساتھی نو پھر جگایا ایک روایت اندر آپ ہی کھڑا ہویا ہے دوسری روایت اندر الفاظ نے آپ میرے علی نے جگایا یار مینوں اے کمر تے تیر لگ گیا ہے تے اٹھ کے نہ تیر نکال لگا تے میرے علی نو تکلیف محسوس ہوئی ہے تے آپ فرماتے نے ٹھہر جا میں نماز شروع کرنا پھر میرا تیر نکال لئی اللہ جاندا ایتھے میں دو چیزاں دا تجزیہ جڑی اپنی عقل دے مطابق گل واضح ہوئی ہے پہلے نمبر تے تے ہے کہ اگر بندے دا خون نکلے تے وہ بندہ نماز پڑھ سکدا او دا وضو نہیں ٹردا دوسری جڑی تیرے میرے واسطے ایک سبق ہے انسان دی مشینری اللہ دے قبضے دے اندر ہے انسان کوشش بھی کرے بندے دے جسم اندر فیض آ جاندا ہے بندے دے جسم اندر خرابیاں آ جاندیاں نے کوشش بندہ کردا ہے فلاں چیز نہیں کھانی میرے واسطے نقصان ہے فلاں چیز میرے دل واسطے نقصان ہے اور یارو میرے علی نے سبق کی دسیا اگر ایسے حالات بن جان کتے پریشان دا معاملہ بن جائے ادھر رب نال ہم کلام ہویا کر اللہ تیرے تے خیر کر دیتا کرے گا اللہ خیر کرے گا اور کئی شکلاں نے مثال تیرا پریشان ہے یا کوئی ایسا معاملہ بن گیا رب دے قرآن دیاں تلاوتاں کری جایا کر تیرا تعلق رب نہ مل جائے گا درداں نو اللہ ویسے ہی ختم کروا دے گا تے میرے علی فرماتے نے میں نماز شروع کرنا تے تیر کٹی میرے علی نے نماز شروع کی تے تیر نکالیا جاندا ہے اور ویکھ لو نماز دی حالت دے اندر بھی میرے علی نے دنیا دیاں اپنے جسم دیاں تکلیفاں نہیں اپنے مالک نال ہم کلام ہونا پسند فرمایا ہے پھر اللہ کیوں نہ آکھن انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور ہر کون میرے علی نے کتنی عظمتاں دے مالک میرے علی نے آپ فرماتے نے لوگوں جڑی گل میں آکھاں میری گل من لیا کرو جڑی گل میں آکھاں اونوں تسلیم کر لیا کرو کون کہہ رہے نے میرے علی کہہ رہے نے ابو داؤد دی حدیث ہے جڑی گل میں کہاں اونوں من لیا کرو جڑی گل میں کراں اونوں تسلیم کر لیا کرو علی جی وجہ کی ہے اتنی ذمہ داری نال کہہ رہے ہو آپ فرماندے نے اللہ دی قسم میں مرضی نال آندا ہی نہیں میں اوہی گل آکھنا وا جڑی گل میرے پیغمبر نے فرمائی ہے جیڑی گل میرے پیغمبر نے فرمائی ہے اس واسطے میرے علی دی ہر ادا نو حرف آخر سمجھیا کرو میرے علی دی ہر بات نو حرف آخر سمجھ کے سینے لایا کرو یارو کون میرے علی نے میں قربان جاواں سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ بڑی عظمتاں دے مالک
شخصیات کے واقعہ سناؤں دی میر وجہ کی ہوندی ہے اسی انہاں مؤثر شخصیات کی طرح اپنی اولاد کی تربیت کریے اپنے آپ کو کلیئر کر لئیے تاکہ کل قیامت میں اللہ دی عدالت شرمندے نہ ہو سکیے میرے پیغمبر نے صحابہ نے مشورہ فرمایا ہے یارو میری بیٹی جوان ہو گئی ہے میرے پیغمبر علیہ السلام نام مسجد نبی دی اندر تشریف فرمانے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندے نے آقا جی میں نکاح کرنا چاہنا میں خواہشمند ہاں میرے آقا فرماندے نے ابو بکر فاطمہ دی عمر تھوڑی ہے میرے آقا علیہ السلام دی اس بات تو پتہ چلدا ہے کہ یارو بیٹیاں نہ ظلم نہ کریا کرو بچیاں نہ زیادتیاں نہ کریا کر اللہ جاندا میں کئی ایسے گھرانے ویکھے نے مضمون تو باہر نہیں گل جڑی اٹیچ ہو دسنا چاہنا تاکہ اسلام معاشرے دی بھی نال ہوندی جائے اج معاشرے دی اندر ساڈے نال حالت کبیت کی ہوندی ہے برادری دی اندر کتے معاملات ایسے ہو جاندے نے زمین ہے نا مثال میری زمین کتے خیر برادری دی اندر نہ چلی جائے یا برائیوں دی اندر نہ چلی جائے بیٹی دی عمر کتنی ہے 15 تو 20 سال عمر ہے تے میرے خاندان یا بھتیجا ہے یا میرا بھانجا ہے یا میرا خاص اپنا عزیز ہے ایدی عمر تقریباً بیٹی ایدہ نکاح پہلا بھی ہویا یا نہیں ہویا اگر ہویا تے بیوی فوت ہو گئی ہے بندہ سوچ دے بندہ سوکھ بالدار ہے وہ دی عمر تقریباً 35-40 سال دے قریب ہو گئی ہے بچی دی عمر 17-18 سال دے قریب تے بچے دی عمر ہو گئی ہے 35-40 سال یا 50 دے قریب بندہ مال ویکھدا ہے یا خاندان ویکھدا ہے یا اپنا تعلق ویکھ کے تے بچی دا نکاح کر دیندا ہے او یارو میرے نبی دا صدیق نال پیار بھی بڑا ہے صدیق نال محبتاں بھی بڑیاں نے میں اپنے ناقص علم دے مطابق جڑی ریسرچ کیتی ہے ایتھوں اے ہی پتہ لگدا ہے میرے نبی نے جس صدیق نو جواب دتا تے امت نو گل سمجھائی ہے بچیاں نہ ظلم تے زیادتی نہ کریا جے تعلق نہ ویکھیا جے میرے نبی دا صدیق نال بڑا ہی تعلق ہے میرے امت نال بڑا ہی تعلق ہے ستے بھی آقا دے نال نے پیار بھی بڑا محبت بھی بڑی ہے بچیاں نہ ظلم نہ کریا جے میرے آقا علیہ السلام فرماندے نے صدیق جی میری بیٹی دی عمر تھوڑی ہے فاطمہ دی عمر تھوڑی ہے تے میرے صدیق حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے کول جاندے نے عمر جی تسی جاؤ نا مینوں تے میرے آقا نے اس طرح کر کے انکار کیتا ہے تے میرے عمر رضی اللہ تعالی عنہ آ جاندے نے آقا جی میں خواہشمند ہاں نکاح واسطے خواہشمند ہاں ایہو جواب میرے پیغمبر نے دتا ہے تے میرے آقا علیہ السلام دے دونوں پروانے غصہ بھی نہیں کیتا ائی ساڈی حالت کی ہے رشتہ داراں تے جتھے تعلق ہوئے بیٹا یا بیٹی پتا رشتہ نہ کرے بندہ تے او دے نال مرن جو نہیں ہو سکدا ممکن ہے تواڈے صدقے دے اندر بھی کئی ایسے احباب ہون جے کسی عزیز تو رشتہ نہیں ملیا جب تیرا میرا مرن جو ختم ہویا اے جہلیت والی دا باتاں تے میرے پیغمبر ختم کرنا ہے نے آقا دی ہر ادا تیرے میرے واسطے اسلام آمدی ہے میرے پیغمبر دے نال نہ صحابہ نے تعلق ختم کیتا تے نہ میرے پیغمبر نے ختم کیتا ہے نہ محبت اندر
अली ते कर दी। बेटा मैं तेरे निकाह दा इंतखाब सैयदना अपने खानदान दे बेहतरीन शख्स नाल करन दा फैसला फरमाया ते मेरे नबी दी बेटी दी अखां चों आंसू आ जांदे ने। शर्मिंदगी दे नाल मेरे नबी दी बेटी अपना सर झुका लेंदी है ते मेरे आका पकड़िया ते सीने दे नाल लगाया ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ना आए आखदे अली जाओ निकाह दी तैयारियां करो, जाओ निकाह दी तैयारियां करो। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे दामाद सैयदना अली अल-मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने ते मेरे अली दे कोल इतना साजो सामान नहीं निकाह करने वास्ते। और यारो अज अल्लाह दा शुक्र करया करो, जिंदगी दा एक पहलू ऐसा मेरे अली दा दिखा देवो। बचपन तो लैके ते शहादत दी मौत तक मेरे अली ने किसे मौका ते ना शुक्री दा जुमला बोलिया होवे। हर मोड़ ते मेरे अली ने अल्लाह दा शुक्र कीता है। अज तेरे मेरे कोल मार रुपया मौजूद है ते कदम कदम ते ना शुक्रिया करने आ। मैं कल बिल्कुल मुख्तसर करदा जावां सैयदना अली मुर्तज़ा दे कोल इतने मसैब ने निकाह करन दे। उन्हां दे कोल एक सिरा है जेड़ी जंग दे दौरान पाई जांदी है ते लेके आए ने बाजार दे अंदर ओनू बेचना चाहंदे ने ते मेरे उस्मान ने तकरीबन 450 दी खरीदी है। आखे अली तुहाडा निकाह मेरे नबी दे हां होना है, मेरे तुसा हम जुल्म बन जाना है, यानी साडा ताल्लुक साडवा वाला बन जाना है ते मैं तुहानू 450 दिरहम देना। ते मेरे अली रज़ी अल्लाह तआला अन्हु चले ने। आपने आवाज दी है अली जी ऐ अपनी सिरा भी ले जाओ, ऐ सिरा मेरी तरफ तुहानू तोहफा है। मेरे अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु ने अपना जदों तैयारियां फरमाइयां ते मेरे अली दा निकाह यारो केड़ी जगह ते होया, केड़ी जगह जिथे मेरे अली दा निकाह होया। मैं कहना पूरी दुनिया ते वली अल्लाह दी कसम है मैं अपने अली दे कदमां दी झुकी तो वार दवां ते हक अदा नहीं हुंदा। और सारियां वलियां तो अल्लाह वली है, सारे वलियां तो उच्चा शान वाला मेरा अली है, सारे वलियां दा सरदार वली है। उन्हां दा निकाह किसे मैदान अंदर नहीं होया, किसी अलग होटल अंदर नहीं होया, किते अलग महल्ला के बगात अंदर नहीं होया। उस जगह ते होया जिन्हों मेरे अल्लाह ने भी अफजल आखिया ते मेरे नबी ने भी अफजल आखिया। केड़ी जगह मैं अगर गल कवां ते गलत नहीं, मेरे अली दा निकाह होया ते जन्नत दे अंदर होया। तुसी कहोगे किवें? मेरे नबी दी हदीस नहीं मां बैना बैती व मिंबरी अला रौज़तुम मिन रियाज़िल जन्ना। आका फरमांदे ने मेरे मिंबर तो लेके घर तक दा जिन्ना हिस्सा है सारा जन्नत दे टुकड़ा है। उस जगह ते जन्नत दे टुकड़े ते मेरे अली दा निकाह होया मस्जिद दे अंदर होया। शब्दों की वालिया किते रवाज अपने पिंड अंदर कहन ते करके देख। मैं देखा कितना प्यार है मेरे अली दे नाल, मैं देखा कितना प्यार है मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे नाल। इहदे फायदे ही बड़े ने, इहदी आज़मतें ही बड़ियां ने। जिहदा निकाह मस्जिद च होएगा सब तो पहले नंबर ते वाचे नहीं बचणगे। जिहदा निकाह मस्जिद च होएगा ओहदे निकाह ते शराब नहीं चलेगी। जिहदा निकाह मस्जिद च होएगा ओहदी शादी ते खुसले नहीं नचणगे। जिहदा निकाह मस्जिद च होएगा ओहदे निकाह ते मस्जिद अंदर भांडा के पीक नहीं मंगणगे। मैं देखिया विआहां दे ऊपर निकाह पढ़ाउण वास्ते जाइए जेड़े मंगण वाले आ जांदे ने, लोग हुज्जतां करदे ने इहदे कोलों 1000 नहीं ऐ मुंडे दा भाभी, इहदे कोलों 500 नहीं ऐ मुंडे दा भाई, इहदे कोलों 200 नहीं ऐ इहदा दादा ते नाना ही। और यार इन्हां तो जान छडांदे मैं वेखे ने लोग दे
بی فاطمہ تے میرے علی دا وے اللہ جوڑ ہے عظمت والا جوڑ ہے لیکن اسی کیا نے نک نہیں رہندا ہے جے باہر ٹینٹ نہ لگن نک نہیں رہندا ہوٹل اندر وی آئی پی سسٹم نہ ہوئے مثال دے طور تے باہر انتظام کریے 20 30 40 50 ہزار تے لگ جاندا ہے او دے چوں ادھے پیسے مسجد تے دئیے تے رب دی اولاد تے خیر کرے سال بعد طلاق والے سسٹم نہ چلن جدوں رب نوں راضی کرنا ہے رب نے بھی تینوں ناراض تے نہیں کرنا اے اوتھوں نالوں ادھے پیسے دئیے شراباں تو بھی جان چھڑ گئی خیرن کو بھی جان چھڑ گئی تے میرے ویراں نال دوسری گل کیڑی سیرت علی تے عمل بھی ہو جائے گا میرے علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے نے برات لے کے آقا فرماتے نے علی دی صدیق کتے جے عمر کتے جے ایویں ظالم کاریاں زباناں والے میرے نبی دے صحابہ تے برستے نے میں تے یہی کہا کرنا اگر بندہ آسمان وال منہ کر کے تھکے آسمان دا کچھ نہیں بگڑنا اپنے منہ تے تھوکے اللہ اکبر ساڈے گجرا لاہور دے عالم دین دعا فرماؤ اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے آپ برسوں 23 محرم نو بیگم کول تقریر کر دیاں پیغمبر دے صحابہ دے امام دا دفاع بیان کر دیاں قرآن دی آیت پڑھی ہے ترجمہ کیتا ہے تے نال ہی دنیا کو نصیبہ والی موت دعا کرو ہاں جمعے چ قبولیت دی گھڑی ہوندی ہے اللہ سانو بھی ایہو جی نیک موت دی دے تے نیک موت کدوں نہیں جدوں مسیتے وڑنا تے جدوں نسنا نا ہوٹلاں وال تے پھر خیر کسے نے کرنی ہے تے بہانے نال کسے نوں خیر لگ جانا اللہ تینوں مینوں محفوظ فرمایا آ ذرا غور کرے اجے توجہ کرے اجے کہو گے ہماری انشاءاللہ کوئی امید تے رکھو جویں کہ نا تبلیغی جماعت والے کہ بہرحال گل مقصد جی اثر کرنا چاہنا اپنا ذہن بناؤ اللہ پاک نے اس امت تے ایسا انعام فرمایا ہے اس امت تے جڑے امتی جس محبوب دی اسیاں نیکی بعد اندر کرے جدوں بندہ نیکی دا ارادہ ہی کردا ہے اللہ ثواب عطا فرمائے ارادہ کرو کہ جے نوجوان نکاح نہیں ہویا والدین نوں کہنا ہے ابا جی میرا نکاح مسجد ہو والدین نے کوشش کر کے بچیاں دے نکاح مسجد کرو حقیقت گل ہے مسجداں بھی آباد ہوں مسجداں دے اندر ہی بہاراں لگن گیاں پھر جنہاں بیچاریاں نوں نہیں بھی نہ پہنچ سکنا تے جڑا کوئی نیک بندہ مسجد تے آ کے نماز پڑھے گا انہوں کو رسول اللہ وہ بھی کوئی تہاڈے کول چاہ دا گھٹ پی لے گا اونج شاید تسی سلام بھی نہ لو بہرحال میرے علی المرتضی نوں آکھیا جاؤ گواہ تے لے کے آؤ حضرت ابوبکر صدیق تے حضرت عمر آئے نے میرے علی دے نکاح دے گواہ بھی تم شہزادے حضرت ابوبکر صدیق اور میرے عمر رضی اللہ تعالی عنہ آپ دے نکاح دے گواہ نے کہ آمنہ دے لال علیہ السلام نے برات مسجد دے اندر بٹھائی ہے کہ یارو میرے آقا کر جاندے نے آن کے تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ
ایدے ذمہ دار اسی کئی احباب میں اپنے گناہگار کرنا نہ کئیاں تو سنے ہیں گھبرانا تیرے سر کے پھر تیرے پر ہاتھ جم دے جال دے تیرے لیے دانے مک گئے انہیں کی عزت کرنی ہے شوہر دی انہیں کی عزت کرنی ہے اپنے دیور جیڑ دی اے خرابیاں اسی آپ دے کے تے میں قربان جاواں جدوں میرے پیغمبر نے اے تربیت فرمائی ہے تے میرے نبی دی بیٹی نے عمل کر کے بخایا بیٹی دا دسیا بندہ زمانے چ منہ نہیں بخا سکدا دعا کرو اللہ سانیاں بچیاں دی عزت ہوگی پھر میرے آقا دی بیٹی نے ایسی مثال قائم کی تھی او وقت آیا مورخین نے لکھیا ہے کہ سید حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ مدینے تو کافی فاصلے تے کنواں اوتھوں پانی آپ لے کے آنیاں تے اے کپڑے جڑے رکھ کے نا جڑی مچھ لے کے آنیاں او دے نال کپڑے کس گئے اور کپڑے جڑے نے واضح نظر آندا کہ اگر ایدے تے نشان کپڑا کس گیا ہے اور اے بالکل نرم نازک ہو گیا ہے اور اس واسطے ہویا کہ حضرت فاطمہ کام کر دیاں نے بلکہ میں تے پڑھیا کہ حضرت فاطمہ کم چکی چلاندیاں نے چکی چلا چلا کے ہاتھ تے چھالے بن جاندے نے کم کر کر کے تھک جاندیاں ٹوٹ جاندیاں تھک جاندیاں اللہ جاندا ہے میرے نبی دی بیٹی نے میرے علی نو دکھ نہیں دتا میرے علی نو پریشان نہیں کیتا ہے نہیں آکھیا تنگی آئی ہے تے جویں ساڈیاں عورتاں دی حالت ہے پوچھلے بندہ حالات انسان دے صدا کے جیسے تے نہیں رہندے کی کلیا سی آ جڑی روٹی منگن آ گیا کی کلیا ہی جڑا مہمان والی چاہ منگوانے ہیں کی بھیجی ہے جڑا میں پکا کے کلا جو کلنا سی یوں ہی دینا سی میرے نبی دی بیٹی نے صبر دی انتہا کر کے دکھائی ہے میں قربان جاواں ہاتھاں تے چھالے بن جاندے نے اور جسم دیاں تھکاوٹاں کتنے تے حضرت علی فرماندے نے آنا فاطمہ آقا علیہ السلام کو لونڈیاں آئیاں نے غلام آئے نے ایک لونڈیاں غلام لے کے آئی ہے تے دونوں چیز جاندے نے حضرت فاطمہ نے علی جی مینوں شرم ہوندی ہے باہر کو منگا سوال کرا مینوں شرم ہوندی ہے میرے نبی علیہ السلام دی عدالت چ آ جاندے نے تے چپ کر کے بیٹھے رہے بولے ہی نہیں چپ کر کے بیٹھے رہے نے تے اٹھ کے جان لگے آقا فرماندے نے بیٹا خیر نہ لے آئے ہو بیٹا خیر نہ لے آئے ہو آپ خاموش نے تے میرے علی بول پیندے نے آقا جی فاطمہ ویکھو نا ہاتھ جڑا چکی چلا چلا کے چھالے بن جاندے نے تھکاوٹاں ہو جاندیاں نے اگر کوئی غلام ہوے تے سانوں بھی دے دو تے میرے آقا نے جڑے الفاظ آکھے نے آپ فرماندے نے بیٹا غلام تے تقسیم کر چھڑے نے تینوں میں کہ ایسا عمل دس دواں اگر پلے بن لے گی تے اللہ پھیریاں تھکاوٹیں مکھا دے گا یارو کیڑا عمل ہے اج عمل اسی کیوں نہیں کر رہے او دے ذمہ دار ساڈے ٹی وی بن گئے نے او عمل کیوں نہیں کر رہے او دے ذمہ دار ساڈے مدیر بن گئے نے باجی کی کرنا ہے فرمایا جدوں رات سو لگنا ہے 33 دفعہ پڑھ سبحان اللہ سبحان اللہ اج میں بیٹھے آ کیڑا ہے جڑا بندہ ہے وظیفہ کر کے سوندا ہے تے دین چنگا میں تے بڑا ہی مر گیا کمزور ہو گیا ہونا نہیں تے کیوں نہیں ہونا اللہ دا ذکر کرے بندہ ترو تازہ ہو جاندا ہے 33 مرتبہ الحمدللہ 34 مرتبہ اللہ اکبر پڑھ لے اللہ تیریاں تھکاوٹاں ساری مکا دے گا ساری تھکاوٹاں مک جان گیاں آخری گل کراں تے میں گل مکاواں ایک دن دا مسند احمد دی اندر روایت آندی ہے آمینہ دے لال علیہ السلام دے دونوں آپ دا دماغ تے آپ دی جڑی بیٹی ہے میرے پیغمبر علیہ السلام دے دونوں ایک جوائی تے کاف دی بیٹی گھر بیٹھیاں پسند جھگڑا ہو گیا اور یارو جھگڑا کدا ہویا ہے میرے علی فرماندے نے فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو تے تیرے نے پر پیار میرے نال بہت کر دینے حضرت فاطمہ فرماندیاں نے نہیں علی میرے نال زیادہ پیار کر دینے دونوں دا آپس جھگڑا ہو جاندا سن لو تیاں ویاں نے دماغاں دا خیال کریا کرو اپنے دماغاں دی عزت کریا کرو احترام کریا کرو اے بھی سبق
لیکن میرے علی نے میرے نبی نے سیدنا علی کے ذریعے تیرے میرے تک پیغام پہنچایا ہے میرے علی نال پیار میرے علی دے نال پیار میرے آقا دائم ہے آگ دینے فاطمہ دین دے سونے محبوب دی توے پر عزت میری زیادہ پیار میرے نال زیادہ کر دینے محبت میرے نال زیادہ کر دینے حضرت فاطمہ فرماندیاں نے نہیں میرے نال زیادہ کر دینے میں گھر جاندیاں آقا اٹھ کے کھڑے ہو جاندے نے آقا مینوں سینے لا لیندے نے فرمایا آج آقا دی عدالت چ جاندیاں فیصلہ ہو جاندا ہے دونوں میاں بیوی آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عدالت چ بیٹھ گئے نے میرے آقا نوں میرے نبی دی بیٹی آکھدی ہے آقا ابو جی علی کہہ رہے نے تسی میرے نال زیادہ پیار کردے ہو میں نہیں ابو جی میرے نال زیادہ پیار کردے نے میرے نبی دے چہرے تے تبسم آیا ہے میرے نبی دے چہرے تے مسکراہٹ آئی نے میرے آقا مسکرا کے آندے نے علی عزت تیری موتی کرنا عزت تیری موتی کرنا پیار میں بیٹی فاطمہ نال زیادہ کرنا عزت تیری کرنا پیار بیٹی فاطمہ نال کرنا بیٹی اللہ جاندا ہے انوکھیاں محبتاں ہوندیاں ہیں بیٹیاں دا انوکھا ہی پیار ہوندا ہے او یارو میرے نبی دی اس بات تو گل واضح ہو گئی کہ جتھے تیاں دے لئیے اوتے سر نیویں ہویا کردے نے جوائیاں نال مقابلے نہیں تے جوائیاں نوں وی نہیں چاہیدا جو انہیں دھی دے کے پتر بنا لیا تے انہوں بھی چٹے دے چند تارے وکھائے جان حق بندا ہے جویں اپنے ماں پیاں دی عزت اسی طرح او دے والدین دی بھی عزت کیتی جائے حضرات اے چند چیزاں دسنیاں بہت ضروری سن کہ حضرت علی اور حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ السلام نال پیار محبت ساڈا اس وقت ہی ہوئے گا جدو انہاں احکاماں نوں اپنایا جائے گا انہاں دی سیرت تے عمل کیتا جائے گا پھر ہر بندہ تسلیم کرے گا آسمان تے خدا من جائے گا واقعتاً میرے بندے عمل دا حق ادا کیتا ہے اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان